بسم الله الرحمن الرحيم قالوا إنا لله وإنا إليه راجعون کوفہ چلے کے بادشاہ علی دی دھیاں نو یتیمی نو پرسا دے وانا لیو جس رات تسی بیٹھے ہو تے جڑی فجر آون والی اے کوفہ چ کھوڑ اعلان ہو سی لوگو علی دی دھیاں یتیم ہو گئی ہیں پاکستان دے دیگر ملکان دے عزادار دعا مردہ میرا اللہ انشاءاللہ عید تے کہیں دیا دھیا یتیم نہ ہوئے ہر عید تے مسلمان سات آٹھ منٹ دی مجلس سے بس زیادہ تو زیادہ میرا پرسہ دیونا چاہتا ہے بادشاہ علی دیا نولی ہو یتیم نو آوانے چھ بیر تھوڑی لگ گئی ہے رش آئی تو سادے نال دنیا ہیں اسی کلے ہو گئی آت اسی جلدی پہنچ جا گئی آت کیونکہ جب کہ رش بڑھ گئی نا اسی اس کو رات میں آتے اسے رک جاؤ برایا ملکے تو اسی پر سمجھتے میں دھن میں جو کو جاتا گیا آمانی تاں دیر لگ گئی ہے جتو رش ودتا کسی دھیا نو لے کے کھڑو ہیں دیا سے یہ رش عبور کر دیا میرے ذہنے چکو گا لائیے میں آکھے وائی آئلی تو یہ دھیا گا بڑا نصیب ہے اور میں اس مقام تے گھور علی نو ہوں گا رہا میں کہ ہائیو میرا خور روانا لائی امام سجاد جن شام دے ہر مور تے کئی کئی پار کھڑنا پوندا امیر المومنین علی ابن ابی طالب پہلا وین کے رو لگا اسے جاتے روندہ ہوئے جنا کئی نقصان ہوئے دھیاں ساریاں پیاری ہوندیاں پر جڑی ہوئے نا بے اولاد دھی رونا لے کیوں نو دھیر پیاری ہوندی ہے شاید یہ وجہ کے چار روزے دی افتاری امیر المومنین و دھی دے گھر چھتی ہے جنی کرب دیاں منار لائے پتران منار لائے سیدہ دے ہوتی
قسمت نال مولا دی شب تن سن کوفت نصیب فرمائی رومن والی امیر المومنین دیاں تے پتراں نوں نال لا کیوں ڈھیل اڑے تے در تے آئے جڑی قرآن تے سر رکھی پئی میں نہیں آدا جو میری سائن دی اکاں بند آئے میں آدا رانا پیو تو وڈا حیا کریں دی ای جندی ہائے نہیں نکلی رومن والے تو پوچھے تسی ہائے کیوں کیتی ہے جڑی پیو تو حیا کریں دی ای او پنج لگ دے مجھ مجھ رل گئی کوئی نہ
ایک مومن دی پاکیزگی دا کہ پیار ہونا چاہیے، ایک مومن نو بادشاہ دی بارگاہ کے قرب ہونا چاہیے، روان والے امیر المومنین اپنے سوتے قاتل نو پیر دے ٹھوکر مار کے دن جا نماز ہوئے رہی، روان والے امیر المومنین گلدستہ اعلان تے آئے، امیر المومنین اعلان دا پہلا کلمہ بلند کیتا ہے اللہ
ਕਹਿੰਦੇ ਹਨ ਦਰ